بروز پیر غازی علم الدین صاحب دا عرس ہو رہا انہاں دے دربار اتنے پھر میں تقریر کراں گا غازی علم الدین دے بعد. ہاں جی اتنے پھر میں دساں گا 31 اکتوبر اے جڑی آ رہی. ہاں غازی صاحب دی شہادت دا دن ہے. صبح 7 بجے غازی صاحب نو میاں والی جیل پھانسی لگی انگریزاں لائی. ٹھیک ہے جی. تے غازی علم الدین جا کے ہستے ہستے این گیا سمجھ آئی نا بات. غازی علم الدین پھندے تے پہنچ کے بھی ہسیا سی جی میں ممتاز ہسیا. کیوں جی کسی دا مہمان جاوے تے میزبان اڈے تے کھڑے ہوندے ہے دنیا دا دست. ہاں مہمان جاوے تے میزبان گڈی تے لین آئے ہوندے. ہاں مہمان ہوے جنا چبل بندہ نہ ہوے تے ہوے بھی معزز. تے حضور واسطے جڑے جان دین جا رہے سن مالک پہلے کھڑے سن. آ جاؤ جی آ جاؤ آ جاؤ جی آ جاؤ جی آ جاؤ. رہے گا یوں ہی ان کا پڑے خاک ہو جائے.